ہاں، کنے گدڑ نیں جناب؟ گدڑ ماشاءاللہ بہت نیں، اس کماد نوں گدڑاں نے گھیرا پا چھڈیا۔ بہت گدڑ ایہدے چ نیں۔ لو جی، اس کماد چ گدڑ وڑ گئے نیں پنج ست، تے بندے سد رہے آں ہن۔ گدڑاں نوں باہر کڈھنا آ۔ بھائی کماد وڈھی جاندا اے۔ گنے نیں ماشاءاللہ۔ ایہہ نا ساڈے کماد نے بہت وڈا قد کیتا سی جی، تے قد کرن دی وجہ توں فیر نا بارشاں ایتھے بہت ہوندیاں نیں ساڈے، اسیں پنجاب توں آں۔ تے بارش آن دی وجہ توں تیز ہواواں چلیاں نیں، تیز ہواواں چلن نال ایہہ گر گیا، ٹھیک اے جی۔ تے ایہہ ڈگن نال نا جی، ہن اسیں ایہنوں وڈھ رہے آں۔ ایہہ جیہڑا اسیں وڈھیا اے نا، ایہہ دوبارہ ایہنے پھٹنا اے۔ اوہ ویکھو نا ساڈا اوہ کماد، اوہ جیہڑا سامنے کماد اے نا جی، ایہہ ہن دوبارہ پھٹ رہیا جی۔ ایہہ آندے سال انشاءاللہ فیر ایڈا ہو جانا اے۔ تے چل چل۔ آہ ماشاءاللہ میرا چاچے دا پتر ہیگا تے ایہہ کراچی رہیا اے۔ ہاں وی توں کراچی گیا ہویا سی؟ جی۔ اوتھے تاں موسم کہندے نیں وی بڑا گرمی والا اے، اوتھے موسم ایویں نئیں جیویں ایتھے سرد ہویا کھلا، گرمی پے رہی اوتھے۔ جی۔ اتے کوئی چیز نئیں لینی پیندی۔ جی۔ ایہہ ماشاءاللہ کراچی اوتھے کم کردا رہیا، اوتھوں آیا اے، میرے چاچے دا پتر اے۔ تے ایہہ ماشاءاللہ بڑا محنتی اے۔ ایہدے کول 8-10 مجھاں ہیگیاں نیں جی، ٹھیک اے۔ ایہہ مجھاں دا ددھ ویچدا، بڑا محنتی اے ماشاءاللہ۔ چھوٹا جیہا تے ایہدی ماشاءاللہ داڑھی آ گئی۔ السلام علیکم جی، کیسے ہو میرے بھائیو؟ ٹھیک ٹھاک ہو؟ آ جی ساڈے نا کماد دے وچ گدڑ بہت رہندے نیں۔ آہ ویکھو نا جی، گدڑاں نے ساڈا سارا ہی نا جی کماد کھا کے خراب کرتا۔ ایہہ زیادہ گدڑاں دی وجہ توں ایہہ ڈگیا ہیگا۔ ویکھ گدڑ آ وے سارا خراب کیتی جاندے نیں۔ ایہدی وجہ توں ساڈا کماد بڑا ہی نقصان ہوندا اے۔ ہن اسیں گدڑ لبھن لگے آں۔ میرے بھائیو، ساڈے نال رہیا جے، پوری ویڈیو ویکھیا جے، سبسکرائب وی کریا جے، بیل آئیکن نوں لائک کر دیا جے۔ ہن اسیں تہانوں گدڑ وکھانا لبھ تے انشاءاللہ۔ آ جاؤ جی چاچا جی۔ چلو۔ اسیں ہن گدڑ لبھ رہے آں، میرے بھائیو، ساڈے نال رہیا جے۔ ایہہ گدڑ نا جی، انشاءاللہ۔ جی بھائیو، آ جاؤ، اسیں ہن گدڑ تہانوں وکھانا اے، ساڈے توں پکڑیج نا تے کی، اسیں تہانوں وکھان لگے آں گدڑ۔ تے اسیں ہن کماد دے وچ داخل ہو گئے آں تے اللہ خیر کرے گا، اللہ خیر ہی کرے گا۔ اللہ خیر کرے گا انشاءاللہ۔ پر تھوڑا جیہا کھنڈ جاؤ یار، کھنڈ جاؤ، ائیں قابو نئیں آونے۔ گدڑ جی بڑا پریشان کیتی کھڑے نیں۔ اک سردی دی وجہ توں پٹھا نئیں چلدا پیا۔ لڑکر ماردا چل۔ ہلا۔ ہاں۔ میں آہنا اک ادھا ہی کونی وچ۔ ہاں۔ ہلا۔ ہاں، بول۔ ماشاءاللہ، گدڑ یار ہیگے سن۔ گدڑ تھوڑا اے نا، تھوڑی دیر بعد۔